الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نہ سب پڑھیے: صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. گزشتہ جمعۃ المبارک تو اسی ابو البشر حضرت سیدنا آدم علیہ السلام دی قصہ دا آغاز کر چکے ہیں. آج اس سلسلہ دی دوسری کڑی دوسری قسط میں آپ احباب دی خدمت پیش کرانگا. اللہ کریم نے حضرت آدم علیہ السلام نو بناوان دا جدو ارادہ فرمایا تو ارشاد فرمایا کہ اذ قال ربک للملائکۃ انی خالق بشر من طین. ارشاد فرمایا کہ یاد کرو ویلا جدو میں اللہ نے تہاڈے رب نے فرشتیاں نو فرمایا کہ میں مٹی دے نال بشر بنان لگا. اللہ نے فرشتیاں نو اپنے ارادے دا اظہار فرمایا اور ارشاد فرمایا کہ میرا ارادہ ہے بھی کہ میں مٹی دے نال انسان بناواں. تین مٹی نو کیا جان دے. پہلے سپارے رب تعالیٰ نے فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. فرمایا کہ میں تہاڈے رب نے فرشتیاں نو یہ فرمایا کہ میں زمین تے اپنا خلیفہ بنانے والا. فرشتیاں چیز بات دا چرچا ہو گیا کہ اللہ اپنا خلیفہ بنانے والا ہے زمین تے. تو سا پچھلے جمعۃ المبارک نو سماعت فرمایا کہ فرشتیاں نو حکم کیتا گیا کہ مٹی لے کے آؤ. جبرائیل علیہ السلام میکائیل علیہ السلام تشریف لے آئے مگر مٹی دی منت سماجت دی وجہ تو منت دی وجہ تو یہ واپس چلے گئے. مٹی نہ لے کے گئے مگر حضرت اسرائیل علیہ السلام آپ مٹی لے کے جدوں اللہ دی بارگاہ چ پہنچے مختلف مقامات دی مختلف رنگاں دی مٹی
انہوں جدو مکس کیتا گیا تے کسے چ سرخ رنگ سی، کسے چ سفید، کوئی کالے رنگ دی مٹی، اسی طرح انسانہ دے رنگ بھی مختلف نے۔ اللہ کریم نے مٹی دے نال انسان نو کیوں بنایا؟ وجہ کی علماء نے ارشاد فرمائے، حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ رب تعالیٰ نے 3 طرح دی مخلوقات پیدا فرمائیاں۔ فرشتیاں نو رب تعالیٰ نے اپنے نور نال پیدا فرمایا، تو فرشتیاں دے اندر اللہ کریم نے عقل رکھی، شہوت نہیں رکھی۔ اللہ رب العزت نے شیطان نو بنایا، جنات نو بنایا اگ دے نال، انہاں وچ صفت رکھی کہ رب تعالیٰ نے جنات نو اگ نال بنا کے تے انہاں دے اندر اللہ کریم نے شہوت رکھی، عقل بھی رکھی۔ اللہ رب العزت نے جانوراں نو بنایا تے انہاں نو عقل نہیں دتی، شہوت دتی۔ انسان نو بھی اللہ کریم نے جدو مٹی دے نال پیدا فرمایا تے انہوں اللہ نے عقل بھی عطا فرمائی تے شہوت بھی عطا فرمائی۔ تو ارشاد فرمایا کہ اگر تیری شہوت تیری عقل کے غالب آ جائے پھر تو جانوراں تو بھی برا، تے جے تیری عقل تیری شہوت کے غالب آ جائے پھر تو فرشتیاں تو بھی بہتر ہے۔ تائیوں فرمایا گیا کہ فرشتوں سے بہتر ہے انسان بننا، مگر اس میں پڑتی ہے محنت زیادہ۔ اللہ رب العزت نے انسان نو مٹی نال اس واسطے بنایا کہ اگ جڑی جنات دی اصل ہے، اگ دے اندر تپش ہے، حرارت ہے۔ جنات نو بنایا تو سرکش ہو گئے۔ ایک روایت دے مطابق فرشتیاں نو نور نال، اور ایک روایت دے مطابق فرشتیاں نو اللہ نے ہوا نال پیدا کیتا، وہ ہوا چھوڑ دے بھی نہیں۔ اللہ رب العزت نے انسان نو مٹی نال بنایا کہ مٹی مخلوقات کی جو سب تو نیچے وے، پانی بھی ہوئے نیچے پھر بھی زمین ہو دیئے، مٹی سب تو نیچے وے۔ اللہ کریم نے انسان نو مٹی نال پیدا فرمایا کہ انسان نیچے روے، عاجزی نال روے، کیونکہ مٹی دے اندر عجز ہے، مٹی دے اندر سکوت ہے اور سکون ہے، یہ دے اندر قرار ہے، مٹی دے اندر ایک وجاہت ہے۔ اللہ کریم نو بھی انسان دے وچ یہ عادت پسند ہے کہ انسان باوقار ہوئے، باوقاری انسان رہے، ادھے چھ بھی سکون بھی ہوئے، سکوت بھی ہوئے، ٹھہراؤ بھی ہوئے۔ اس واسطے اللہ کریم نے انسان نو مٹی نال پیدا فرمایا۔ وہ جڑے نور دے بنے سن، انہاں فرشتیاں نے انسان نو سجدہ کیتا جڑا مٹی نال بنیا سی۔ جڑے شیطان اگ نال بنے سن، جنات نو اللہ کریم نے اگ نال پیدا فرمایا، وہ جنات بھی سرکش ہو گئے۔ جنہاں نو مٹی نال پیدا کیتا، مٹی وچ عجز سی، ایدی عاجزی دی وجہ تو اللہ کریم نے انہوں او مرتبے عطا کیتے جڑے فرشتے بھی نہ پا سکے۔ توجہ ہے سارے دی بھائی؟ رب تعالیٰ نے فرمایا خلقہو من تراب، فرمایا اساں انسان نو مٹی دے نال بنایا۔ حاضرین محتشم، بے شمار تفاصیل نے ادھیے میں عرض کرا، مفسرین نے اتنا کچھ لکھے کہ جدو میں علامہ صاحب صحیح بال تو آئینے تھے، میں مطالعہ کر رہا سا تے میں کہہ رہا سا کہ جدو میں سوچیا سی کہ میں حضرت آدم علیہ السلام دا قصہ شروع کران تے میرے ذہن چیزی کہ تقریباً 3 مہینے دے جمعۃ المبارک دے خطبات لگن گے، مگر جدو ہون میں دے تے مطالعہ کتب وچ شروع کیتا تے میں انج لگ دے جی میں پورا سال بھی لگ سکتا ہے۔ اتنا وسیع واقعہ اور دے میں اتنا کچھ الحمدللہ علماء نے بیان فرمایا کہ میں نے یہ لگتا ہے کہ سال تو بھی زیادہ یہ جمعۃ المبارک ہو سکتے ہیں۔ ایسے ایسے یہ در نکات اللہ کریم نے ارشاد فرمایا۔ آدم علیہ السلام نے ہن مٹی نال بناون دا ارادہ کر لیا۔ پڑھا قرآن بھائی، یہ تے بے شمار اللہ کریم نے قرآن مجید آیات دیتیاں کہ انسان نو کیویں بنایا، کس طرح دا بنایا، کادے نال بنایا۔ خلقہو من تراب بھی فرمایا، انی خالقم بشرم من تین بھی فرمایا۔
اللہ نے رجا فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارة اخرى. توجہ، رب تعالیٰ نے فرمایا منہا خلقناکم، اے انسان اساں تینوں اس مٹی چو پیدا کیتا. توجہ ہے نا بھائی سارے دی. منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری. اللہ فرماتا تینوں مٹی چو بنایا، پھر مٹی چی لے جاواں گے، پھر مٹی چو بنا لواں گے. انسان دا اول بھی مٹی ہے تے آخر بھی مٹی ہے. فرمایا اے دے جو اسا تینوں پیدا کیتا، اے دے وچ ہی لے کے جاواں گے، پھر تینوں اے دے وچوں اٹھا کے اللہ فرماتا تینوں اپنی بارگاہ وچ پیش کر لواں گے. قرآن مجید دی دوسری آیت وچ اللہ کریم نے تھوڑا جا رنگ ہور مگر مضمون ہے یہ. بولو گے سبحان اللہ. اللہ کریم نے رجا فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. پروردگار نے ارشاد فرمایا کیف تکفرون باللہ، تسی کیویں اللہ دا کفر کر سکتے ہو، کیویں رب دا انکار کر سکتے ہو. اللہ فرماتا کیف تکفرون باللہ وکنتم امواتا، تسی مردہ سو. مردہ تو مراد کہ تہاڈا نام و نشان ہی کوئی نہیں سی. حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا. اللہ فرماتا انسان تے او بھی دور گزرے ہے جدو ایک قابل ذکر ہی نہیں سی، ایدہ ذکر ہی کوئی نہیں سی، ذکر ہی کوئی نہیں. اللہ نے ارشاد فرمایا کیف تکفرون باللہ وکنتم امواتا، فرمایا تسی مردہ سو، پھر میری قدرت دا ارادہ بڑھیا میں تہانوں بناواں. پروردگار نے ارشاد فرمایا کنتم امواتا فاحیاکم، پھر میں تہانوں زندہ کیتا، پھر میں تہانوں بنایا. پھر میں تہانوں جدو بنایا نا تائیوں تے جدو میرے نبی نے قیامت دا تصور پیش کیتا نا کہ قیامت آوے گی، قیامت دینا رب نو حساب دینا ہے. سارے کافر مکے دے کہنے لگے کیویں ہو سکتا ہے انسان مٹی جو بنے تے مٹی دے وچ مل جائے، دوبارہ زندہ کیویں ہو سکتا ہے. اللہ نے سورہ یاسین وچ ایدہ جواب دیتا. خالق نے رجا فرمایا قل یحییھا الذی انشأکم اول مرہ وہو بکل خلق علیم. پروردگار نے ارشاد فرمایا ایک دن کہ اللہ دوبارہ کیویں بنائے گا، کیویں دوبارہ انسان بنائے گا. پروردگار نے ارشاد فرمایا جیڑا رب تینوں پہلی بار بنا سکدا ہے او دوجی بار بھی بنا سکدا. اللہ فرمایا جڑا رب تینوں پہلی بار بنا سکتا ہے وہ دوسری بار بھی بنا سکتا ہے. اور رب نے فرمایا کہ تسی مردہ سو وکنتم امواتا فاحیاکم، تسی کچھ نہیں سو وفیہا نعیدکم. اللہ فرماتا منہا خلقناکم وفیہا نعیدکم. دوسرے مقام تے کی فرمایا کہ تسی مردہ سو میں تانوں زندہ کیتا. تیسرے مقام تے فرمایا حل اتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا. ایک دہر ایک زمانہ تیرے تے انج دا بھی گزرے کہ تیرا تے ذکر ہی کوئی نہیں سی، تو ہے ہی کچھ نہیں سے، تم مذکور ہی نہیں، تیرا ذکر ہی کدرے نہیں. اللہ فرماتا پھر احیاکم میں تینوں زندہ کیتا، ثم یمیتکم میں تینوں پھر موت دیتی. اچھا پہلے مردہ پھر زندہ پھر مردہ. اللہ ارشاد فرماندہ ثم یمیتکم ثم یحییکم. فرمایا جب تینوں موت دیواں گے قبر چ جاویں گا ثم یحییکم اسی تینوں پھر زندہ کر لواں گے. اس آیت وچ رب نے دو موتاں تے دو زندگیاں دا ذکر فرمایا.
پہلے مردہ پھر زندہ پھر مردہ پھر اچھا یہ جڑی زندگی قبر دی ہے نا اے دے بعد رب نے موت دا ذکر نہیں فرمایا اللہ نے فرمایا ثم یحییکم ثم الیہ ترجعون بس پھر اس تو بعد اسی تینوں اپنی بارگاہ چ بلا لواں گے او دے بعد رب نے موت دا ذکر نہیں کیتا فرمایا جڑی قبر دی زندگی او دے بعد اسی تینوں اپنی بارگاہ وچ بلا لواں گے او دے بعد موت نہیں ہے دو زندگیاں تے دو موتاں دا ذکر حاضرین محترم ہن آدم علیہ السلام دا جدو بناواں دا ویلا آیا نا بناواں دا ویلا اللہ کریم نے فرشتیاں نو فرمایا کہ اے دی مٹی نو گوو مٹی گوئی جا رہی تفصیل دیواں تھوڑی ساری اللہ کریم نے آدم علیہ السلام دا جڑے ویلے پتلا بناون دا ارادہ کیتا اے دے واسطے مٹی جڑے ویلے ہر رنگ دی اکٹھی کر لی گئی اللہ کریم نے اپنے لطف دی بارش دیتے برسائی جڑے ویلے لطف دی بارش برسائی 40 دن بارش ہی ہوندی رہی علماء فرماندے نے 39 دن دیتے غم دی بارش آئی ایک دن رب نے خوشی دی بارش کی تھی اس واسطے رب نے قرآن وچ فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا 39 دن غم دی بارش ایک دن خوشی دی بارش اسے واسطے انسان دی زندگی چ غم بہتے تے سکھ تھوڑے دکھ بہتے تے سکھ تھوڑے رب نے قرآن فرمایا فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا فرمایا ہر تنگی دے بعد آسانی ہے پھر ہر تنگی دے بعد آسانی ہے دو اسر دے درمیان رب نے ایک یسر رکھے دو تنگیاں دے درمیان ایک آسانی فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا دو اسر دے درمیان ایک یسر دو تنگیاں دے درمیان ایک آسانی اسے واسطے میاں محمد بخش کھڑی دا تاجدار تڑپیا ہاتھ چوکے سبحان اللہ نہیں بولنا کیونکہ بار آواز بھی نہیں جانی چاہیے دی تے بندہ بھی نہ کو فوت ہو جائے تھوڑا جا ہو رولا بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں دکھ صدا تے سکھ کدائی تے سکھا تو دکھ بارے دکھ قبول محمد بخشا بس راضی رہن پیارے دکھ صدا سکھ کد کدائیں تے سکھاں دو دکھ وارے دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے اللہ نے 39 دن غم دی بارش تے ایک دن خوشی دی بارش اس مٹی تے ڈالی جدو زمین دی مٹی گند کے آٹے دی طرح ہو گئی نا نرم مٹی بن گئی ہونا اللہ کریم نے ارادہ فرما کہ میں آدم دا پتلا بنا لما ایک بت بنا لما حکم ہویا فرشتیوں دا بت بناؤ اللہ کریم نے فرمایا خلقت بیدی پھر میں انہوں اپنے ہتھاں نال بنایا سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہن جنوں رب اپنے ہتھاں نال بناوے جنوں بھائی رب اپنے ہتھاں نال بناوے پڑھا ایتھے بھی قرآن میں جنوں رب اپنے ہتھاں نال بناوے اللہ نے رجا فرمایا خلق السماوات والارض بالحق وصوركم فاحسن صوركم واليه المصير هو الذي يصبركم في الارحام كيف يشاء لقد خلقنا الانسان في احسن
احسن تقویم پروردگار نے فرمایا خلق السماوات والارض بالحق وصورکم فاحسن صورکم. رب تعالیٰ نے فرمایا ویخ میں تینوں کڈا سونی تصویر بنا کے میں مصور نے تینوں سجایا ہے. اللہ فرماتا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء. اللہ نے فرمایا اوہی مصور جڑا تو ہڈیاں ماما دے شکمہ وچ تو ہڈیاں تصویراں بنا دے تے جنوں رب نے اپنے ہتھاں نال بنایا نا 18,000 مخلوقات چوں رب نے آپ ہی بنا کے اتنا پیار آیا کہ رب نے فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم. فرمایا ویکھ میں تینوں کڈی سونی صورت بنایا ہے. اللہ نے بھائی اپنے لیے بنایا سی نا انہوں سارے چو سونا بنایا. اللہ فرمایا خلقت بیدی انہوں اپنے ہتھاں دے نال بنایا کہ میں اتو سا پچھلے جو میں سنیا کہ اللہ نے ارشاد فرمایا کہ جدو مٹی گھندی گئی پھر انہوں آگتے پکایا گیا تائیوں غصہ کردہ ہے آگتے پکایا گیا. ادھی مٹی دے اندر آگ بھی ہے نا سیک بھی ہے نا تپش بھی ہے گرمی بھی ہے اس واسطے غصہ بھی کر جاندے اکثر غصہ کر جاندے. جدو آگ تے پکایا گیا نا مٹی نو تے ٹھیکری بن گئی. اللہ نے فرمایا لقد خلقنا الانسان من صلصال. پروردگار نے فرمایا اساں انسان نو بجھی ہوئی مٹی دے نال بنایا. کدرے فرمایا اساں انسان نو کیچڑ دے نال بنایا. کدرے فرمایا اساں انسان نو ٹھیکری دے نال بنایا. الفاظ مختلف نے مگر انہاں دا مفہوم ایک جیسا ہے. اللہ نے فرمایا کہ انسان نو اساں بجھی ہوئی مٹی دے نال بنایا. گرامی قدر حضرات جدو پتلا بن گیا نا بڑا ہی سونا بنایا تے فرشتے ادھر آون تے ویکھ دے جاون ادھر جاون تے ویکھ دے جاون. 60 گز حضرت آدم دا قد مبارک 60 گز. فرشتے جدو ویکھ دے تے بڑے حیران نے اے خلیفہ بنے گا. ان بھائی میری گل توجہ نہ سارے سنی. ہن فرشتیاں نو خیال کیے خیال ہے کہ عبادت اسی بڑی کرنی ہے وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ. تے خلیفہ تے کو ساڑھے چوئی ہونا چاہیے دا سی. ایک خلیفہ بنے گا اے دے چکیڑی وادو چیز ہے ایک ہی میں خلیفہ بنے گا. ہن شیطان جدہ اصل نام ہے عزازیل. کی نام ہے عزازیل. شیطان دا اصل نام ہے ابلیس بھی انہوں کیا جاندے شیطان بھی انہوں کیا جاندے. اس ویلے ابلیس ہے عزازیل سی. ہن میں تھوڑا جا عزازیل دا پہلے تانوں تعارف کرا لما ہے کون ہے. ایدہ ہن کردار بھی شروع ہون لگے نا ویچ. ایدہ میں تعارف کروا لما کہ عزازیل کون ہے. اللہ نے آدم علیہ السلام تو 60,000 سال پہلے کتنے آدم علیہ السلام تو 60,000 سال پہلے اللہ نے 2 مخلوقات بنائیاں. ایک فرشتے ایک جنات. فرشتیاں نو نور نہ بنایا تے جنات نو اللہ نے آگ نال بنایا. گرامی قدر حضرات فرشتیاں نو اللہ کریم نے آسمان تے آباد کیتا تے جنات نو زمین تے آباد کیتا. جن زمین تے رہن دے تے فرشتے آسمان تے رہ رہے. اے جنات دے اندر اکثر لڑائی رہتی ہے. اللہ کریم نے فرشتیاں نو بھیجا ذرا زمین تے جاؤ تے انہاں دی ذرا درگت بنا کے آؤ انہاں دا ذرا علاج کر کے آؤ. شیطان اے دے باپ دا نام ہے خبلیت. کی نام ہے خبلیت. اے دی ماں دا نام ہے نبلیت. اے جنات دی اولاد سی. اے اگ دا بنے تائیوں تینے آکھیا سی نا کہ میں نو اگ نال بنائے تینو مٹی نال بنائے تے اگ مٹی نالو افضل ہوندی ہے میں کیوں سجدہ کرا. اے اگے جا کے انشاءاللہ تفصیل دے مانگا. باپ دا نا خبلیت تے ماں دا نا نبلیت. فرشتے جدو زمین تے شیطانہ نو ذرا درست کرنا واسطے آئے نا تے اے شیطان اس ویلے چھوٹا بچہ سی. فرشتے قیدی کر کے نو نال لے گئے آسمان تے. اے آسمان تے چلا گیا. نام سی دا عزازیل.
علامہ مولا معین الدین کاشفی رحمت اللہ علیہ لکھ دینے اس آزادی نے آسمانہ تے جا کے اللہ دی عبادت شروع کر دی تھی کئی ہزار سال عبادت کرتا رہا کدے رکوع کدے سجدے دے اندر کدے قعدے دے اندر اللہ کریم دیاں ہزار سال عبادت کرتا رہا علماء فرماتے ہیں اتنے ہزار سال عبادت کی تھی اگر شیطان تے سجدے کٹھے کر لے جان تے پوری رب دی زمین تے سجدے رکھے جان ایک انچ جگہ نہیں بچ دی جتھے سجدے دی جگہ نہ ہوئے او دی عبادت نو اگر دنیا تے تقسیم کیتا جائے آسمان تے زمین چ کوئی جگہ بچ دی نہیں ہر جگہ دے سجدے تقسیم کر دیتے جان اے اللہ دا بڑا برگزیدہ بن گیا کسے آسمان تے دانا عابد مشہور ہو گیا کسے آسمان تے دانا زاہد مشہور ہو گیا کسے آسمان تے دانا راکے مشہور ہو گیا کسے آسمان تے دانا ساجد مشہور ہو گیا ایک دن جنت فرشتے رضوان نے عرض کی تھی یا اللہ سارے آسمانہ دے فرشتے عزازیل کل پڑھ دینے ہو دی عبادت دا فیاد لیں دینے یا اللہ کا دین جنت بھی بیج دیں اسی جنت فرشتے بھی یہ دیکھلوں فیاد لئیے اللہ نے جنت بیج دیتا عزازیل نالے فرشتے نو پڑھا دائے نالے عبادت کر دائے ہر بلے اللہ دی یاد کر دائے ایک دن ایسا بھی آیا فرشتیاں نالو بھی بلند مقام لے گیا اپنی عبادت دی بجا تو فرشتیاں دا بھی استاد بن گیا اس مقام تے پہنچ گیا کہ رب دے عرش دے سائے دے نیچے دیوار تے تخت بچھایا گیا علماء فرماتے نے تخت تے بیٹھ کے اللہ دے عرش دے سائے تلے فرشتیاں نو خطاب کر دائے اینی تعداد وچ فرشتے دا خطاب سن دینے جنہ دی گنتی اللہ دے سوا جاندا ہی کوئی نہیں شیطان دے اندر اکڑ آ گئی مغروری آ گئی ہر ویلے عبادت کرتا رہندا ہے ایک دن فرشتے اکٹھے ہو کے شیطان عزازیل کو لے آئے عزازیل پوچھتا کیوں پریشان ہو فرشتے نے آکھے آج گزر دیا لوح محفوظ تے پڑھ کے آیا ایک اللہ دا بڑا قریبی بندہ ہوے گا ہر ویلے عبادت گزار ہوے گا جنت دیاں چابیاں دے کھولن گیاں زمین دا بادشاہ ہوے گا آسماناں دے تختاں تے بیٹھن والا ہوے گا بڑے سجدے کرے گا او دے واسطے ایک دن اللہ فرمائے گا تیرے تے لعنتیں ہوے او دے تے اللہ دی لعنت برسے گی ہر ویلے رب دی لعنت دے توق دے گلے چ پائے جان گے او اللہ دی نافرمانی کر دے گا فرشتے روئی جا رہے ہیں کہنے لگے رونے یار کدھر ساڈے وچوں کوئی ہو نہ بن جائے عزازیل نو اپنی عبادت تے بڑا مانے کہنے لگا میں تے نہیں ہو سکتا کہنے لگا فرشتے روانا میں تواڈے لئی دعا کرنا وا فرشتے نے اس ویلے ہاتھ اٹھا لے عزازیل نے بھی ہاتھ اٹھا لے تے عرض کردا نیلی چھت والے اے رب عرش اولا میں دعا کرنا وا او جڑا شیطان بنے گا او جڑا تیرا لعنتی بنے گا او جڑا تیرا لعنت دا توق گلے چ پاوے گا انہاں فرشتیاں وچوں کوئی نہ ہوے انہاں وچوں کوئی نہ ہوے انہاں وچوں کوئی نہ ہوے او دے تکبر آ گیا کہ میں تے بڑیاں عبادتاں کیتیاں نے میں بڑے علم والا میں تے ہو ہی نہیں سکدا اپنا بیڑا آپ ہی کر کے کر لیا اپنا بیڑا آپ ہی کر لیا کہنے لگا یا اللہ انہاں فرشتیاں وچوں او لعنتی کوئی نہ ہوے اے پتہ ہی نہیں کہ میں آپ ہی لعنتی بن جانا ہے تکبر چ ماریا گیا دوجیاں لئی دعاواں کردا رہیا اپنے لئی دعا کیتی نہیں اس بات جدوں نبی دعاواں کردے رہے تے دعا دا حکم بھی ہے جدوں دعا کریا کرو پہلے اپنے لئی کریا کرو پھر دوسرے واسطے کریا کرو شیطان نے دوجیاں لئی دعا کیتی اپنے لئی نہ کیتی میاں محمد بخش رحمت اللہ علیہ اس بات فرماتے نے آپ فرماتے نے پڑھنے دانا مان کری ہے تے نہ آکھی میں پڑھیا او جبار کہار کہاوے متا روڑ چھڑی تو بے کڑے یا
توجہ ہے پڑھنے دا نہ مان کری تے نہ آکھی میں پڑھیا او جبار کہار کہاوے متاں روڑ چھڑی دودھ کڑیا تیری عبادت تیرے منہ تے نہ مار دے ان عبادت مان سی نا سی کہ میں سجدے یہ کر بیٹھا جنت دی چابی دے کول فرشتیاں نو پڑھان دے فرشتیوں دا بیان سن کے رون دے سجدہ کر دے تے جدو سر اٹھان دے تے اتھے لکھے آن دے لعن اللہ علی الشیطان شیطان تے لعنت ہوئے یہ پتہ ہی نہیں کہ میرے تے سجدہ کر دے سر اٹھان دے تو اتھے لکھے آن دے لعن اللہ علی الشیطان تے کہندہ یا اللہ شیطان کون ہے ایدے تے واقع تیری لعنت ہوئے یہ نہیں پتہ کہ اپنے تے پارے اپنے تے لعنت پارے آدم علیہ السلام دا بغض دے سینے چاہ گیا ہزاراں سال اللہ دی عبادت کرتا رہا فرشتیاں نو پڑھاندا رہا فرشتے اید کل دعاواں کران واسطے آندے نے فرشتے ایدی عبادت ویکھ کے ناز کر دے نے تو جڑے فرشتے نو اپنی عبادت تے ناز سی نا کہ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ ربا اسی ہیں ونا تیری تسبیح تے تیری عبادت کرنے واسطے او فرشتے جنہاں نو اپنی عبادت تے ناز تھی او فرشتے شیطان دی عبادت ویکھ کے ناز کر دے نے متا روڑ چھڑی دو کڑیا دعا اپنے لیے نہیں کیتی فرشتیاں لے کیتی اسے واسطے جدو دعا کر دے نا نبی تے ابراہیم کی آکھیا ربنا اغفر لی والی والدیہ وللمومنین کی فرمایا میری بخشش فرما پہلے میری والے والدیہ میرے ماپیاں دی وللمومنین تے سارے ایمان والیاں دی کئی بیلی میں ویکھنے کہ دعا کر دینے تے کہندے نے یا اللہ انہاں نو دے دے نہیں کہ وہ سانو دے دے اپنے آپ نو بھی شامل کرو ہمیشہ ورنہ یہ غرور تے تکبر گنیا جائے گا جدو بھی دعا کرو پہلے اپنی ذات واسطے دعا کرو پھر دوسرے واسطے صدقہ خیرات جدو بھی کرو اپنے تو شروع کرو پہلے اپنے قریبیات حاضرین محترم شیطان نے دعا تے کی تھی مگر دوسرے واسطے غرور آ گیا تکبر آ گیا شیطان جڑا عزازیل سی اس ویلے تک سنیے گل اللہ کریم نے جدو آدم علیہ السلام دا پتلا بن میں تو انہوں شیطان دا تعارف انشاءاللہ نال نال کراندہ جاواں گا جتھے جتھے دا جویں دا کردار آوے گا نا میں انشاءاللہ عرض کری جاواں گا آدم علیہ السلام دا جدو بت بن گیا نا حسین یا چہرہ اللہ نے بنایا 60 گز دا جدو قد مبارک بنایا تے فرشتے تے ویکھ کے حیران ہے انہیں سونا پڑا ہے آدم علیہ السلام دا حسن کی سی اے میں انشاءاللہ تو انہوں جدو وقت دے نال تفصیلات عرض کردہ جاواں گا کہ آدم علیہ السلام کڑے سونے سن اما حوا کڑیاں سونیاں سن یہ ساری تفصیلات گیا مر گئی انشاءاللہ فرشتے تے حیران نے پر جدو عزازیل تے شیطان خبر ہوئی نا کہ اللہ نے خلیفہ بنایا تو دا بت بن گئے بت بنا کے نا تے جتھے اج کعبہ ہے نا اتھے رکھ دیتا گیا 40 سال آدم علیہ السلام دا بت مبارک آپ دا پتلا مبارک کعبہ شریف دی جگہ تے رہا انہوں سکایا گیا جدو سک گیا تے میں پچھلے جمعہ المبارک نو عرض کیتا کہ اندروں خالی سی نا اس طرح جی میں مٹکے نو کھڑکائیے تے آواز آن دی ہے نا گونجن دی اس طرح گونجن دی آواز آن دی اندروں خالی ہے شیطان جڑے ویلے بابا آدم نو ویکھنے آیا سر تو لے کے پیراں تک جاتی ماری کدے اگے کدے پیچھے کدے دائیں کدے بائیں ویکھدا اپنے اندر غرور تے تکبری باتاں دا آدم نو ویکھ کے کہن لگا انہاں اللہ نے خلیفہ بنانا ہے تے فرشتیاں نو کہن لگا فکر ہی نہ کرو اندروں خالی ہے ادھے جگہ جگہ سوراخ نہیں کہ کہن لگا میں بیخ رہا کمزور بھی بڑا ہے جنہاں کھاوے تے گر جاوے گا زیادہ کھا لوے گا تے چل نہ سکے گا
شیطان نالے چکر لگاندا ہے نالے انسان جو عیب پیا ڈھونڈدا ہے نالے عیب پیا ڈھونڈدا ہے تے چکر لگاندیاں جڑے ویلے اونے دل وچ جھاتی ماری تے کہن لگا اونج تے دے نظری کچھ نہیں آندا کہ اللہ دا خلیفہ بن جائے پر آ جڑا اے دے کھبے پاسے ایک خالی جی کوٹھڑی ہے مینوں انج لگدا ہے رب نے ایتھے کوئی چیز رکھنی ہے جدی وجہ تو میں خلیفہ بننا جڑی کوٹھڑی ہے نا جڑی کھبے پاسے کوٹھڑی ہے نا خالی جی لگدا ایتھے رب کچھ رکھے گا ورنہ تے خالی بوتی ہے ایتھے رب کچھ رکھے گا تائیوں میرے نبی نے فرمایا حضور نے فرمایا انسان دے جسم چ ایک گوشت دا لتھڑ ہے میرے نبی نے فرمایا او بیمار ہے تے بندہ بیمار ہے او ٹھیک ہے تے بندہ ٹھیک ہے او چنگا ہے تے بندہ چنگا ہے او مندہ ہے تے بندہ مندہ ہے عرض کیتی حضور او کیڑا حضور نے فرمایا ہے القلب او دل یہی تے دل جڑا آواز گائے ساری رحمتاں دی اصل تے دل ہے نا تیرا باقی تے پتلا ہی ہے اے دے تے ترجمہ حضرت سخی سلطان باہو نے فرمایا ہے لے چلا پیرے باہو دے دربار ہوتے یہ دے آئیو لنگر کھان تے اے ماں پر نہیں ہے جمعہ لنگر شنگر کوئی نہیں ایتھے بغیر لنگر تو سبحان اللہ کہنی پہنی ہے ایتھے لنگر گھروں ہی کھا کے آیا کرو بھائی آتے بغیر لنگر دے اچھا جب بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بندہ پھڑ کے چک کے بولو سبحان اللہ عارفان سلطان حضرت سخی سلطان باہو جدو ایس کوٹھڑی وال گئے نا جڑی آگ کھبے بنے اللہ نے انسان دے بنائی تے آبی رجال فرما دے میں دل دریا اس مندر روڈوں گے کان دلا دیا جان میں بچائی بیڑے دے بچائی دیڑے بچائی بن جے مہانے ہوں چادہ طبق اے دلے دے اندر رب تمبو باغن کانے ہوں جم جم دیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے سبحان اللہ توجہ ہے سارے دی کہنے لگا باقی تے ہمیں پتلا ہی ہے خالی ہے جڑی کوٹھڑی ہے ایتھے رب کچھ رکھے گا انہیں یہ نہیں پتا کی رکھے گا یہ میں آگے جا کے دساں گا انشاءاللہ کی رکھے گا بھائی جتھے تک نا بوت دی گل ہوں تھوڑا جا میں دا بھی تذکرہ چھیڑ او جڑا کھڑکدا ہے جدے تو آواز گونج دی مٹکے دی طرح شیطان سمجھا خورے یہ بھی خالی رہے گا پر انہوں پتہ ہی نہیں کہ ایتھے عقل بھی رکھی جائے گی ایتھے نور بھی رکھیا جائے گا ایتھے اللہ کریم نے بڑی چیزیں ایسی رکھنی ہے میں تفصیلات تھوڑی جی دے پڑھا قرآن نہیں بولے تو سبحان اللہ میری مرضی والا سبحان اللہ بولو میں انشاءاللہ بڑی تفصیلات چجے جانا ہے بھائی اللہ نے رجا فرمایا وفی انفسکم افلا تبصرون پروردگار نے فرمایا بندے اپنی قدر جان اپنے آپ نے کدھر خالی پتلا نہ سمجھ بیٹھی اللہ نے فرمایا وفی انفسکم افلا تبصرون
پروردگار نے فرمایا بندیا میں تیرے وچ وسنا تیرے وچ وسنا افلا تبصرون پروردگار نے فرمایا تو کدے ویکھیا ہی نہیں تو کدے ویکھیا ہی نہیں اسی تے تیرے اندر بے وسنے آؤ حضرت پیر بہو نے سے پتلے دا بھی ذکر فرمایا او جڑا وچ وسدا ہے او دا بھی ذکر فرمایا کہ آپ فرماتے نے اے تن رب سچے دا حجرا بچ پا فقیرا جاتی ہوں نہ کر منت خاج خضر بھی تیرے اندر آب حیاتی ہوں شوق دا دیوار بال ہنیرے مطلبی یار کھڑاتی ہوں مرن تو پہلا مر گئے باہوں جتنا حق دی رمز پچھاتی اے تن رب سچے دا حجرہ انہوں خالی پتلا نہ سمجھیں اے تن رب سچے دا حجرہ وچ پا فقیرہ جاتی ہوا فی انفسکم افلا تبصرون مٹی دا بنا کے بت آپ پہ وچ بہ گیا مٹی دا بنا کے بت آپ پہ وچ بہ گیا وفی انفسکم فرمایا تیرے وچ وسنے افلا تبصرون تو کدے ویکھیا ہی نہیں تے پیر باہو کی فرما رہے اے تن رب سچے دا حجرہ وچ پا فقیرہ چاہتی نہ کر منت خاج خضر دی تیرے اندر آب حیاتی شوق دا دیوا بال ہنیرے شوق دا دیوا بال ہنیرے متا لبی یار کھڑاتی متا لبی یار کھڑاتی یعنی گواچیا یار لبے پر کی کرنا پوے گا اے اندر اندھیرا نہ کوئی شوق دا دیوا بال ہنیرے کوئی شوق دا دیوا بال ہنیرے متا لبی یار کھڑاتی ہو مرن تو پہلے ہی مر گئے باہو جڑا حق دی رمز پچھاتی ہو موتو قبل انت موتو او مرن تو پہلے ہی جڑا مر جائے منو سچی دسو انہوں موت نے کی مارنا ہے بھائی جیڑا ہووے ہی مریا انہوں موت نے کی مارنا ہے مرد تو پہلے پر گئے باہو جنہ حق دی رمز پچھاتی ہو اچھا جی پتلا بن گیا شیطان نے اس طرح کر کے چکر لگایا تے کہنے لگا خالی بھی ہے ایمیں بیچے کو کوٹھڑی جائیے سوراخے دے چ بڑے نے طاقت بھی کوئی نہیں کمزور بڑا ہے نہ کھاوے تے گر جاندہ ہے کھا لوے تے ٹر نہیں سکدا کمزور جے اے نہیں اللہ دی خلافت دا حق دار ارادہ کیے کہ میں بنا ارادہ میں خلافت عرضی تے اللہ دے بعد دے ذہن چ علماء فرماتے ہیں علامہ معین الدین کاشفی فرماتے ہیں دے دماغ چ خیال بے کہ میں اللہ دا نائب ہاں جے رب نے کوئی کائنات دیاں کنجیاں دیتیاں تے منوں ہی دینیاں کیونکہ عبادت ہی میں کیتی ہے میں فرشتیاں دا استاد ہاں میں فرشتیاں دا معلمہ پڑھانا میں خلافت دا حقدار تے جدو پتہ لگا نا کہ اذ قال ربک للملائکۃ انی جاعل فی الارض خلیفہ اللہ فرماتا میں اپنا نائب بنا لگا تے بنان اللہ نے آدم نو لیا بت بن گیا نا کہنے لگا نہیں میں نے یہ کوئی چیز ایسی نظر نہیں آ رہی کہ ایک خلافت ارضی دا حق ادا کر سکے اگلی گل سنو آدم علیہ السلام دے سامنے کھلو کے نا تے ظالم نے آدم علیہ السلام دے غرور تے تکبر دی وجہ تو اس طرح کر کے نا تے حسد دی بنا تے آدم تے تھکیا آدم تے تھکیا علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ صاحب روح البیان لکھ دینا انہیں آدم علیہ السلام تے جدو تھکیا نا آدم علیہ السلام دے بوتو تے تھکیا
اس ظالم دا تھکا آدم علیہ السلام دے پیٹ تے گریا جیڑے جگہ تے پیٹ تے شیطان دا تھک گریا اللہ نے فرمایا جبریل اینی جگہ دی مٹی نکال لے جبریل نے مٹی نکال لئی اوہی ناف بن گئے اتے شیطان نے تھکیا پیڑ تے تھے اللہ فرمایا مٹی کڑ لو مٹی کڑ لو جبریل نے مٹی نگالی اور ناف بن گئی جبریل نے عرض کی تھی اللہ ہن کی کراؤ اللہ نے فرمایا جبریل اے جڑی ناف دی مٹی نکالی ہے اس مٹی دا کتا بنا دے اس مٹی دا کتا بنا ایک کتا انسان دی ناف دی مٹی نال بنایا گیا حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ فرما دے نہیں کتے دے اندر تین نشانیاں نے کتے دے اندر تین عادتاں نے کتے دے اندر تین خصلتاں نے اے انسان نو وے کے بھونک دے دوسری نشانی ہے وے انسان دی راکھی بھی کر دے تیسری نشانی ہے راتاں نو جاگ دے حضرت علامہ اسماعیل حقی فرما دے نہیں انسان نال پیار اس واسطے کر دے اے کتا انسان دی مٹی دے نال بنے آئے اے راتاں اس واسطے جاگ دے کیونکہ جبریل دے ہاتھ لگے نے انسانہ نے اس واسطے بھونک دے کیونکہ اے شیطان دا تھک بھی شامل ہے اس واسطے کتے سے تین نشانیاں نے کہ میاں محمد بخش نے اے دی ونڈ کر دی تھی کہ آپ فرما دینے جس تنے اندر اے عشق نہ رچے اے کتے اس تھی چنگے مالک دے در راکھی کر دے اے صابر بکھے ننگے تے میاں شاہ فرما دینے اے جس تنے اندر عشق نہ رچے او اے میں آن بگتے عشق پاج محمد بخشا اے کیا آدم کیا کتے میاں صاحب فرما دے نے بندیا کتا بھی ایسے مٹی دا بنیا جڑی دا تو بنیا پھر تیرے تے کتے چو فرق کی ہے فرما دے نے ایک کوئی فرق ہے کہ جس تن اندر عشق نہ رچیا کتے اس تھی چنگے جے تینوں معرفت الہی نہیں نا جے تینوں عشق دی آگ نہیں نا لگی جے تو انسان ہو کے بھی اپنے رب دا قرب نہیں پا سکیا جے تیرے سینے دے اندر اللہ دے محبوب دی محبت عشق نہیں ہے جے تینوں معرفت الہی نہیں ملی تے آپ فرما دینے پھر کتے اس تھی چنگے کیوں چنگے کہ مالک دے در راکھی کر دے صابر پکھے ننگے مالک دو تکار بھی دے وے رات پھر بھی مالک دے بوے گزار دے کتے جو تین خسلتانے انسان دی راکھی کر دے پیار بھی انسان نہ لی کر دے بھونک دا بھی انسان ہوئے تے راتاں بھی جاگ دے بابا بلے شاہ آکھیا سی نا تے آپ نے فرمایا کہ آپ فرما دینے کہ راتی جاگن کتے تینتھی اتے نہیں سمجھ آئی تو آنو بھائی اٹھ بلے آج تو بھی یار منا لے نہیں تے بازی لے گے کتے وہ تیری ناف چو پیدا ہو کے تے او رات جاگے تے توں بندہ ہو کے تے مٹی پوری دا بڑیا ہو کے توں نہ رات جاگے اپنے مالک دی بارگاہ ویچے تے بابا بلے شاہ فرماتے نے اٹھ بلیا تو بھی یار منا لے نہیں تے بازی لے گے نہیں کتے تین تھی اتے حاضرین محتشم اللہ نے حضرت بابا آدم علیہ السلام دا پتلا بنا لیا انشاءاللہ اگلے جمعہ المبارک منو میں تو آنو ای بھی دسنا کہ پھر روح کے میں آئی روح ہندی کی ہے
یہ انسان دے جسم وچ کیویں آئی، ایدی حقیقت کی ہے؟ شیطان دا ذکر بھی نال نال چلے گا، آدم علیہ السلام دے پتلے دا بھی ذکر انشاءاللہ نال نال چلے گا۔ آدم علیہ السلام نو بنا کے ہن فرشتیاں دا ناد بنا دیتا، فرشتے روز ویکھدے نے 40 سال تک پتلا سکدا رہا۔ یہ 40 دا جڑا عدد ہے نا، سبحان اللہ گھر جا کے بولیا جائے، یہ 40 دا عدد اسے واسطے انسان دی زندگی چ بڑا اہم ہے کہ 40 دنوں دے اندر اللہ نے حضرت آدم علیہ السلام دا پتلا بنایا، 40 دن ایدی مٹی تے بارش ہوئی، 40 سال ایدے پتلے نو سکایا گیا۔ سن میرے نبی دی حدیث، رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جمعہ دا دن عید الفطر تے عید الاضحیٰ نال بھی افضل ہے۔ پوچھا گیا کیوں؟ حضور نے فرمایا رب نے دنیا بھی جمعہ والے دن بنائی، آدم نو بھی جمعہ والے دن بنایا۔ آدم جدو زمین پہ آئے وہ بھی دن جمعہ دا سی، جدو فرشتیاں نے سجدہ کیتا وہ بھی دن جمعہ دا سی، جدو آپ فوت ہوئے وہ بھی دن جمعہ دا سی۔ تے حضور نے فرمایا جدو کائنات بنی وہ بھی دن جمعہ دا، جدو قیامت آوے گی وہ بھی دن جمعہ دا۔ میرے نبی نے فرمایا انسانہ تو علاوہ ہر مخلوق جمعہ دے دن تو ڈر دیئے کہ جدو جمعہ ہوندہ تے ساری مخلوق ڈر دیئے کہ دریا جے قیامت دا دن ہی نہ ہوئے۔ نہیں ڈردا تے بس انسان نہیں ڈردا، باقی ہر مخلوق جمعہ دے دہاڑے تو ڈر دیئے، افضل بھی بڑا ہے۔ مگر اس دن قیامت بھی آوے گی، مخلوقات اس دن تو ڈر دیئے نہیں، فرشتے ڈر دے، جنات ڈر دے، جانور اس دن تو ڈر دے۔ اگر نہیں ڈردا تے صرف انسان نہیں ڈر رہا۔ حاضرین محتشم، اللہ کریم دے محبوب کریم علیہ السلام نے فرمایا 40 دن تائیوں تے اللہ نے ہر نبی نو تقریباً کم و بیش ہر نبی نو نبوت دا اعلان کرن دا حکم اودو دیتا جدو اودی عمر 40 سال ہو گئی۔ میرے نبی نے بھی 40 سال دے بعد اعلان نبوت کیتا نا، اور علماء فرما دینے کہ 40 دن دے بعد انسان دا اپنی ماں دے شکر دے اندر حالت بدل جاندی ہے۔ 40 دن دے بعد، ہر 40 دن دے بعد انسان دی حالت اپنی ماں دے شکم وچ بدل دی ہے۔ کدے خون دا لوتھڑا باندھا 40 دنوں دے اندر، کدے 40 دن دے بعد اللہ نے فرمایا کہ اسی انہوں شکل عطا کرنے ہاں، کدے فرمایا کہ اسی انہوں بازو عطا کرنے ہاں، کدے پاؤں عطا کرنے ہاں۔ 40 دن دے بعد انسان دی صورت ماں دے شکم دے اندر بدل جاندی ہے، تے جدو دنیا تے آندا ہے ماں بھی 40 دنوں بعد پاک ہوندی ہے۔ 40 دن نو بڑا اہمیت حاصل ہے، بزرگاں نے دین 40 دن دا چلا کٹ دینے ہر چیز دا، کیوں؟ 40 نو بڑی اہمیت حاصل ہے انسان دے وجود، انسانیت دے واسطے۔ اللہ کریم نے انسان نو بنا کے، آدم علیہ السلام نو بنا کے، ہن پڑھا قرآن تھوڑا جا بھائی، نہیں بولے سارے سبحان اللہ۔ اللہ کریم نے رجا فرمایا وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ۔ ہن جدو روح دی باری آئی نا انسان دے جسم وچ، اگلے جمعے میں انشاءاللہ روح دی تفصیل دیواں گا، اج میں تھوڑی جی بس روح دا قصہ چھیڑ دیواں تاکہ منوں بھی یاد رہے، تانوں بھی یاد رہے کہ اگلا جمعہ ساں روح تے سننا ہے، ہاں کہ روح کی ہے۔ میں اج اس قصے چ بڑا کوئی تانوں سنانا، جنت کی ہے، دوزخ کی ہے، شیطان کی ہے، دا کردار کی ہے، جنت جو میں نکلے، بہت کچھ ہے دے انشاءاللہ میں بڑے سارے عنوانات جد ترتیب دینے۔ اللہ کریم نے قرآن پاک کی ضرور دا ذکر فرمایا، خالق نے ارشاد فرمایا یسألونک عن الروح قل الروح من امر ربی۔ اللہ نے فرمایا کملی والے تیرے کلوں سوال کر دینے کہ روح کی ہے، اللہ
اللہ نے فرمایا کھل بول میرے محبوبا نالے فرماتے کھل روح من امر ربی فرمایا کملی والے اعلان کر دیں اے روح اللہ دا حکم ہے اے روح امر ربی ہے اللہ نے جڑے ویلے روح نو فرمایا ہن آدم دے پتلے دے اندر چلی جاؤ آدم دے پتلے دے اندر چلی جاؤ فرشتے بھی ویکھ رہے شیطان بھی ویکھ رہے آؤ اللہ نے نورانی روح نو فرمایا پتلے دے اندر چلی جاؤ روح جڑے ویلے قریب آئی اے مٹی دا پتلا ہے روح نے اندر جھاتی ماری بیچا دیرا نظری آیا ہن روح عالم عربادی ہن روح نور ہے ہن روح تے امر ربی ہے انہیں جدو اندر جاتی ماری اندھیرا ویکھیا گھبرا کے پیچھے آ گئی عرض کر دیے یا اللہ اے منوں کتھے بھیجن لگے کہ دے اندر اندھیرا ہے کہ تے مٹی دا پتلا ہے میں انہی دیرے دے بچ کیویں رواں گی اللہ نے فرمایا روح ذرا نیڑے ہو روح جدو پتلے دے قریب آئی اللہ نے کملی والے دا نور دے ماتھے چ رکھے اندر چانن ہو گیا روح نے جھاتی ماری کہن لگی واری جاواں میں تے سمجھتی سا میں ہی سونی اے تے میرے نالوں ہی سونا سمجھ آئی بھائی روح اوس دیس دی تے جسم مٹی دا ایس دیس دا اے دا وطن ہے اے روح دا وطن ہے جسم آیا ہے اپنے وطن روح آئی ہے پردیس تے سعودی عرب ہوئے نا نوجوان میں ویکھ کے آیا امریکہ ہوئے انگلینڈ ہوئے تے بندہ مل جائے اپنے پنڈ دا یار اپنے ملک دے مل جائے تے خوشی ہوندی ہے تے جے اپنے شہر دا ہی ہوئے تے شہر دا چھوڑ کے جے ہوئے ہی اپنے پنڈ دا تے ہوئے ہی اپنی گلی دا گوانڈی تے جے ہوئے ہی اپنا تے کنی خوشی ہوندی ہے تے کسے پردیسی نو پوچھنا جسم میں بنیا مٹی دا ایوے اپنے دیسے اے ایتھے ہی خوش رہندا ہے نا ایدہ نہیں دل کر دو تھے جانو تے روح پردیسی ایدہ وطن ہے او ایدہ دل کر دا لوٹ جاواں اپنے وطن اے وے اپنے وطن او کا چاندیے میں اپنے وطن جاواں تے او وے نور دا سما نور دا ملک نور دا دیس نور دا وطن کیونکہ روح نور دی ہے نا تے جدوں انسان نو ویکھے نا اللہ دا ذکر سن کے اے اس طرح کر کے کپ کپی آؤندی ہے انسان کم جاندا رب دا ذکر سن کیوں اپنے دیس دا کوئی ملے تے خوشی تے ہوندی ہے روح نو جدوں اپنے دیس دی گل سنن نو ملدی ہے راضی ہو جاندی ہے اپنے دیس دی گل سن کے بڑی راضی ہو جاندی ہے وجود اپنے دیس وچ روح پردیس سے چاہیے انشاءاللہ العزیز دے تے مفصل گفتگو اگلے جمعۃ المبارک نو کرانگے وقت ختم ہو گیا اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین